صدیق اکبر میرے نبی دی محفل صحابہ کرام موجود نے حضور دے نال جناب صدیق اکبر بیٹھے اے ساڈا نہیں فتوا میرے نبی سرکار جدو ہجرت تے جان لگے حضور نے علی نو فرمایا سجنا میرے بستر تے سہ جا حضور دا یار علی پوچھ دے سونیا تساں کندے نال ہجرت کر کے جانا ہے فرمایا میں یار صدیق نال جانا ہے علی پاک خاموش ہو گئے سیال دا تاجدار شیخ الاسلام والمسلمین خواجہ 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 قمر الدین سیالوی فرماؤں دے اے لوگو علی دا چپ کر جانا اس گلت دلالت کر دے صدیق وفادار غدار نہیں دے زندہ باد دیوانے دیوانے او جناب صدیق اکبر حضور دی مجلس ہے مولا کائنات مولا مرتضی مولا علی سرکار حضور دی مجلس سے چاہ گئے جگہ خالی کوئی نہیں کوئی صحابی کھڑا نہیں ہو جاؤ حضور دی صدارت دے نال جناب صدیق اکبر بیٹھے سن اپنی جگہ تو کھڑے ہو گئے حضور نے فرمایا سجنا کھڑو کیوں گے صدیق ہاتھ بن کے عرض کر دے سونیا ویندے نہیں پے مولا علی آ گیا دے دیکھ نہیں رہے مولا علی آ گئے نے میرے نبی نے تبسم فرمایا یار فل فضل زبل فضل او لوگوں گواہ ہو جاؤ عزت والے ہی عزت والوں دی عزت نو جان دے حضرت پاک فاروق اعظم رضی اللہ تعالی عنہ اس نات آکھو سبحان اللہ اے نام مزائل نالوں بھی بالا کم کر دے نہ ایتھے لپ دے تکلیف 7 کمریاں تو بھی اگاؤں دیئے میں حضور دی زبان تو صدقے جاواں حضور سرکار نے فرمایا عمر تیرے سائے تو بھی شیطان نس دے تے تجربہ کر کے ویکھ لیا جے عمر دانا بھر کے لا جاوے شیطان دی ماں بھی نظر نہیں آؤں وجہ کی ہے میرے نبی دا سچا جو یار ہے حضور سرکار دے سیار دی عدالت لگی ہوئی ہے ایک بندہ فیصلہ کراؤنا ہے